سرکار فرماتے نے ایتھے ایک مسئلہ بھی سمجھا دیا جاواں کوہ طور رب دا مقام نہیں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا مقام ہے سدرہ والا جڑا مقام ہے رب دا نہیں یہ حضرت جبرائیل علیہ السلام دا ہے عرش مولا یہ رب العالمین دا مقام نہیں یہ رب دے پیارے حبیب دا مقام ہے ساڈا سنیاں دا عقیدہ وے رب العالمین نو اسی اوہی مننے جویں اون دی شان ہے اللہ اکبر کبیر تو دوستان گرامی توجہ فرمانا تذکرۃ الاولیاء صفحہ نمبر 186 تے آپ دی کرامت لکھی ہے آپ تو سوال کیتا کہ حضرت بایزید بستامی تو حضور تساں پانی تے چل لیندے ہو کہ تواڈی بڑی وڈی کرامت ہے حضرت بایزید بستامی سرکار فرماتے نے پہلی ہوئے میری کوئی کرامت نہیں چھوٹے چھوٹے لکڑی دے ٹکڑے بھی فرمایا وہ بھی پانی تے جڑا بہ پیندے نظر آوندے نے لوگ پھر عرض کردے نے او لجپالا تسی ہوا دے وچ اڑ لیندے ہو آپ فرماندے نے ہوا دے وچ اڑ لینا اے بھی کوئی کمال نہیں فرمایا جادوگر بھی اڑ لیندے نے پرندے بھی ہوا دے وچ اڑدے نظر آوندے نے لوگ ادب دے نال ہاتھ بن کے عرض کردے نے او لجپالا پھر کرامت کی ہے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماؤندے نے الاستقامت فوق الکرامات فرمایا اللہ دے قرآن دے حکماں تے عمل کرنا مدینے دے تاجدار دے سونے فرمان تے عمل کرنا شریعت مطہرہ دی پاس